قرآن دا پہلا ناشر عثمان حیادہ پیکر رب اکبر شان ودھایا وچ ذکر قرآن دے آیا وچ ذکر قرآن دے آیا وچ ذکر قرآن دے آیا حسنین دے خالو جو ہم زلف علی دائے حسنین دا خالو جو ہم زلف علی دائے ہر شان نرالی داماد نبی دائے ہر شان نرالی داماد نبی دائے ہم زلف علی حیدر دائے داماد نبی دے گھر دائے ہم زلف علی حیدر دائے داماد نبی دے گھر دائے اعزاز سونا پایا رب اکبر شان ودھایا رب اکبر شان ودھایا قرآن دا پہلا ناشر عثمان حیادہ پیکر رب اکبر شان ودھایا وچ ذکر قرآن دے آیا وچ ذکر قرآن دے آیا عثمان دا دشمن جو ملعون ناری عثمان دا دشمن جو ملعون ناری عثمان و علی دیتے آپس وچ یاری عثمان و علی دیتے آپس وچ یاری شادی حسنین دے بابا دی یعنی علی تے فاطمہ زہرا دی شادی حسنین دے بابا دی یعنی علی تے فاطمہ زہرا دی خرچہ عثمان نے چایا رب اکبر شان ودھایا رب اکبر شان ودھایا قرآن دا پہلا ناشر عثمان حیادہ پیکر رب اکبر شان ودھایا وچ ذکر قرآن دے آیا وچ ذکر قرآن دے آیا آقا دے اشارے تے ہر چیز لٹائی آقا دے اشارے تے ہر چیز لٹائی عثمان دی خاطر آقا سونے بیعت کرائی آقا دے اشارے تے ہر چیز لٹائی عثمان دی خاطر آقا سن بیعت کرائیے آقا دی بات تے ڈٹ جانا اسلام دی خاطر کٹ جانا آقا دی بات تے ڈٹ جانا اسلام دی خاطر کٹ جانا عثمان غنی سمجھایا رب اکبر شان ودھایا رب اکبر شان ودھایا قرآن دا پہلا ناشر عثمان حیادہ پیکر رب اکبر شان ودھایا وچ ذکر قرآن دے آیا وچ ذکر قرآن دے آیا وچ ذکر قرآن دے آیا